اس درد آئے دستورے ہر مشکل اوندی ٹل جاندی جدو کردا نظر منظور ملتے فقیر تے فقرا جدو در لال سائیں دے اوندے خوشیاں دے نال پاون دھمالا کنری والے ہاتھ اٹھا کے کہندے دم دم سخی لال کلندری مونجی یاد دعا ہے حضرت سخی لال شہباز کلندر سن سونی کنری روے آبا کیا وا سونی کنری روے آبا تاں دے تاریوں کدو جن کپن مست سونا لال کلندر تاں جو تاڑیوں دکھیاں نوں دکھ دینا دکھیاں نوں دکھ دینا تاڑن میں دم ہو جائے ہاتھ بلند کرے دکھیاں نوں دکھ دینا ستارے ڈانچے ستار دی جگہ آواز تاں تے پجے پو دل ستاڑی وجائے جو سبھی دکھیاں نوں دکھ ہاتھ بلند کرے ایوریباڈی دکھیاں نوں دکھ کیا بات ہے کیا بات
But I could sort that short of the other than everybody. Did it send you something? That died. Did it send you something? Eh, honey, to mama. Just be more shit. Did it send you something? ملا لگا ہوئے بیندی ہوئے تمام